على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وصحبه الذين عزروا الحبيب المجتبى ما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا إمام الأنبياء والمرسلين دوستان گرامی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ حمد و درود کے بعد دعا ہے مولا تعالی نفس و شیطان انسان دے ہر شر ہر فتنے تو اپنی رحمت دی دائمی پناہ نجات عطا فرماوے معصیت نافرمانی تو ذلت رسوائی تو خالق کائنات محفوظ فرما کے اطاعت تابعداری والی زندگی ایمان والی موت عطا فرماوے سابقہ موضوع دی آخری قسط جناب کے سامنے بیان کریں گا موجودہ عنوان صحابہ و اہل بیت کی باہمی محبت پچھلی قسط کے اندر سیدنا مولا علی مشکل کشا رضی اللہ تعالی عنہ آپ سرکار دے چند اقوال مبارک کہ جنہاں دے اندر شیخین دی محبت دے سمندر ٹھاٹھا مار رہے ہیں حضرت سیدنا صدیق اکبر اور حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہما دے متعلق آپ نے چند قول سنائے سن اور انہوں دے اندر دونوں دی گل سی شیخین دی گل سی حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ اور حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہما دونوں دے بارے مولا علی سرکار دا ایک قول سنایا سی کہ جیڑا انہاں نال بغض رکھدا ہے نفرت رکھدا ہے بغض رکھدا ہے
آپ سرکار نے فرمایا انا بریء ممن یذکر، فرمایا انہاں دونوں نال جڑا بغض نفرت رکھدا ہے میں علی دا او دے نال کوئی تعلق نہیں۔ سبحان اللہ، بے شک سبحان اللہ۔ ایک قول مبارک پھر حضرت سیدنا محمد بن حنفیہ آپ دے بیٹے جناب دے حوالے نال جدو آپ نے سوال کیتا کہ رسول کو بعد افضل کون، کہ روایت جناب نے گوشت گزار کی سی۔ تو اج سیدنا فاروق اعظم دے بارے، سیدنا عثمان غنی دے بارے مولا علی دی گل سنا۔ مولا علی مشکل کشا رضی اللہ تعالی عنہ دی محبت فاروق اعظم سرکار دے نال انج سی کہ جدو آپ دا وصال مبارک ہویا، سیدنا فاروق اعظم سرکار دا جدو وصال مبارک ہویا، اس روایت نو ابن ماجہ نے نقل فرمایا ہے، دیگر متعدد کتب دے اندر موجود ہے کہ سیدنا فاروق اعظم سرکار دے وصال شریف دے اتے مولا علی سرکار دی جو حالت سی، آپ انتہائی غمگین اور آپ سرکار دے صدمے دا عالم یہ سی کہ جیویں کوئی بندے دا اپنا خونی رشتہ دار، خونی رشتہ دار اس دنیا تو چلا جائے تو او دے نال بندے نو انتہائی محبت اور عقیدت ہو بھائی، انہاں دی آپسی محبت اور آپسی تعلق پیار دی تو مثال ہی نہیں لگتی نا۔ یہ پھر رافضی ملانیاں شیطانیاں نے کہ جنہوں نے قوم کا نظریہ ہی پٹھا کر سکیا، وگرنہ انہوں نے آپسی تعلق دی مثال لبنا مشکل ہے۔ جدو سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ حضرت ابن عباس دے حوالے نال، حضرت عبداللہ ابن عباس دے حوالے نال یہ روایت نقل کی گئی ہے کہ جدوں حضرت عمر پاک دا انتقال ہویا تے آپ دی چارپائی شریف نو جدوں کندھا دین واسطے لوگ ارد گرد کٹھے ہوئے تے انہاں واسطے دعاواں کرن لگے، حضرت ابن عباس فرماؤں نے میں بھی انہوں نے بیچ سا، میں بھی انہوں نے بیچ سا۔ تو آپ فرماؤں نے اس ویلے نا مینوں ایک بندے دا تکا لگا، حضرت ابن عباس فرماؤں نے مینوں ایک بندے دا تکا لگا کیونکہ ہجوم سی لوگاں دا، تو اس بندے نے نا مینوں تکا لگن دی وجہ نال اس بندے نے میرے مونڈیاں تے ہاتھ رکھ لیا۔ سبحان اللہ۔ آپ فرماؤں نے میں ڈگن والا ہویا تے انہاں پھر مینوں پھڑ لیا، مونڈیاں تے ہاتھ رکھ لیا۔ تو فرماؤں نے جس ویلے میں مڑ کے پیچھے ویکھیا نا کہ کون ہے تو کی ویکھنا حضرت سیدنا مولا علی مشکل کشا رضی اللہ تعالی۔ تو آپ فرماؤں نے
میں ویکھیا اس ویلے کہ حضرت مولا علی مشکل کشا آپ سرکار دی حالت اور آپ نو جو صدمے دے اندر میں پایا ہے تے آپ رو رہے ہیں تے فرما رہے ہیں کہ آ جڑا بندہ سی نا عمر پاک دے بعد فرما رہے ہیں کہ انہاں تو ود میں یہو جہا بندہ نہیں ویکھیا سیدنا صدیق اکبر تو بعد انہاں تو ود میں یہو جہا بندہ نہیں ویکھیا جہاں ایڈے چنگے اعمال لے کے جا رہا ہو تے فرماؤندے نے مینو قسم ہے اس ذات دی جدے قبضہ قدرت دے اندر علی دی جان ہے فرمایا مینو یقین ہے کہ اللہ تعالی ان دونوں بیلیاں نو کٹھا فرمائے گا یہ دونوں بیلیاں نے جڑی گل فرمائی ہے کہ کون دو بیلی حضرت سیدنا صدیق اکبر تے حضرت سیدنا فاروق اعظم جیویں دے اعمال لے کے جا رہے ہیں نا تے جیویں دی خدمت انہاں نے امت محمدیہ دی کیتی ہے نا جیویں اللہ دے محبوب دی بارگاہ عزت والے تے برگزیدہ رہے ہیں مینو یقین ہے کہ اللہ تعالیٰ انہاں دونوں دوستوں کو اکٹھا فرمائے گا اللہ اکبر فرماؤں نے کیوں میں گل کیوں کی تھی کہ آپ فرماؤں نے کٹھے ہونے والی گل جیڑی ہے نا کہ میں کیوں کی تھی اس واسطے کہ میں نبی پاک سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم تو اکثر انج دے الفاظ سندا ہوندا سا کہ آپ فرماؤں دے ہوندے سن ذہب تو آنا و ابو بکر و عمر و دخلت انا و ابو بکر و عمر و خرجت انا و ابو بکر و عمر آپ سرکار نے فرمایا میں نبی پاک سرکار تو ایج دے الفاظ اکثر سنتا ہوں سا سونے نبی جدوں یہ اپنی گل فرماؤں دے سن نال انہاں دو یاراں دا ذکر بھی فرماؤں دے ہوندے جدوں اپنی حالت بیان فرماؤں دے سن جدوں اپنی گل فرماؤں دے سن دے نال انہاں دو یاراں دا ذکر بھی اکٹھا ہی فرماؤں دے سن مولا علی فرماؤں دے میں سونے نبی دوئے گل اے الفاظ اکثر سنتا رہتا سن عبد انا و ابو بکر و عمر یعنی پاک نبی سرور نے کدرے جان کی گل فرمائی ہے آپ نے فرمایا میں تے ابو بکر تے عمر گئے سن یہ کسے پاسے کسے تھا مکان دے اندر داخلے دی گل کرنی تے فرماؤنا دخلت انا و ابو بکر و عمر میں تے ابو بکر تے عمر فلاں تھان دے گئے سن فلاں مکان داخل ہوئے سن جی آپ سرکار نے کسے تھا مکان تو نکلنے دی گل فرماؤنا خرج تو انا و ابو بکر و عمر میں تے ابو بکر تے عمر فلانی تھان تو آئے آپ نے فرمایا میں تانگل فرمائیے میں تانگل کی تھی سونے نبی نے اپنے نال جدو دونوں کٹھا رکھیا ہے زندگی دے اندر آنا کٹھا جانا کٹھا بیٹھنا کٹھا عبادت کٹھی میدان جنگا دے اندر کٹھا رہنا آپ نے فرمایا میں زندگی دو یاراں حبیب خدا دے نال
کٹھی زندگی گزارن دی وجہ نال قسم چکی ہے مینوں یقین ہے او جڑے زندگی دے اندر دوویں یار حبیب خدا نال ہر تھان تے کٹھے رہے اللہ سونا انہاں دوواں نوں اکٹھا فرمائے گا نال اپنے معبود دے نال بھی لائے گا رحمت نالا سبحان اللہ قربان جاؤں آپ سرکار کے بارے ایک گل فرمائی کے نال آپ نے فرمایا افسوس کا اظہار پہ فرماتے ایک تے فرمایا ہے اللہ سونا کٹھا فرما لے گا تے نال آپ دے غم والے الفاظ سنو سبحان اللہ آپ فرماتے ہیں وا عمراہ قوم العوض و ابرا الحمد و عمراہ ما تنقی الصوب سونے مولا علی مشکل کشا نے فرمایا ہائے واہ ہائے افسوس ہائے افسوس آپ نے اہل بیت کے فرمانے ہائے افسوس عمر پاک کی شہادت کس قدر غمناک کی آپ سرکار اپنے یار دے جان دے غم پہ کرتے ہیں تو اس غم دا اظہار پہ کرتے ہیں آپ فرماتے ہیں ہائے عمر دی شہادت عمر پاک دا وصال سانو کیڈا غمگین کر کے آئے اساں کیڈے غمگین ہو گئے نال آپ فرماتے ہیں فرمایا عمر سی جس نے لوگوں نے تیرے پن کے بگاڑ کو سیدھا کر کے رکھ چھڈیا جنہیں اے ہن آپ سرکار دے وصال سے آپ گل پہ فرماندے قربان جاواں معرفت صحابہ دیگر سیر دیاں کتب دے اندر ایک گل موجود ہے آپ فرماندے نے فرمایا عمر پاک نے تیرا پن دے بگاڑ کو سیدھا کر دیتا تے فرمایا بیماری نو لوکاں دیاں بیماریاں نو تندرستی دے اندر تبدیل فرما چھڈیا عمر دی شہادت اس قدر غمناک ہے وہ اس حال دے اندر فوت ہوئے اس حال دے اندر وصال فرمائے کہ وہ صاف شفاف لباس والا اور معمولی داغ والا آپ سرکار دا لباس مبارک جڑا آپ نے زیب زن فرمایا ہویا سی وہ دی گل فرما کے فرمایا عمر پاک دی شہادت کی بھی غمگین ہے اس قدر افسوس لاگ صدقے جاواں کہ آپ سرکار نے جڑا لباس پایا سی آپ سرکار نے جویں دی زندگی گزاری ہے آپ سرکار نے جویں دے کم کیتے ہیں آپ سرکار دے کماں دے اندر زندگی دے اندر کوئی ایسا کم نہیں لگدا جڑا سونے نبی دے طریقے تو ہٹ پہ ہوے فرمایا لوگو ایویں دا بندہ جڑا انج دے اعمال لے کے بارگاہ خدا دے اندر گیا ہوئے میں نہیں ویکھا پھر انج دی سادگی خدمت دین اور سنت رسول دا مطیع اور فرما بردار کہ جنہاں دی زندگی دے اندر حبیب خدا دے طریقے تو ہٹ کے کوئی کم لگدا ہے یہ گلاں کر رہے ہیں نالے رو رہے ہیں خدا دیا بندیا یہ بغض ہوندا ویر ہوندا دشمنی ہوندی دشمناں دے مرن تے کبھی غمگین نہیں ہوندے
غمگین وہی ہوندے نے جنہاں دے دلوں دے اندر سچی محبت اور عشق ہوے، سچی دوستی ہوے، اور انہاں لوگاں دی دوستی تے پھر دین والی ایمان والی جیڑی سارے رشتیاں دے اوپر غالب ہے، اور پھر او لوگ کمال دا ایمان رکھن والے، اور جویں بندے دا ایمان کمال اور عروج تے ہوے ایویں ایمان والے نال اس بندے دی محبت بھی عروج تے ہوندی ہے۔ قربان جاواں آپ دے وصال شریف دے، آپ دے وصال شریف دے اوپر جو آپ دی حالت بنی تے آپ سرکار نے جڑیاں گلاں فرمائیاں اے دسدیاں پیاں نے، اے آپ دی حالت پئی دسدی ہے، اے آپ دیاں گلاں پیاں دسدیاں نے، اے آپ دا افسوس کرنا پیا دسدا ہے۔ مولا علی سرکار نو عمر پاک دے نال سچی سچی محبت سی، کوئی بغض نہیں سی، ویر نہیں سی۔ کیوں صدقے جاواں اوے جڑے حبیب خدا دی بارگاہ دے اندر حبیب خدا دے نال اٹھن بیٹھن دے اندر نماز عبادت دے اندر جنگ و قتال دے اندر جنہاں نے ایک کٹھیاں ہو کے زندگی گزاری ہے، ماسا فرق نہیں آون دیتا، ماسا دوری نہیں آون دیتی، ماسا بغض ویر نہیں آون دیتا۔ او آپ سرکار نے جڑی زندگی دے اندر صدیق فاروق دے نال محبت فرمائی ہے، وہ فاروق اعظم دے جان دے اوپر آپ سرکار دیاں گلاں جو ظاہر پئی ہوندی ہے تے ثابت پئی ہوندی ہے۔ اور کوئی بدبخت ہوے گا جڑا آکھے گا علی پاک نو شیخین دے نال نبی دے صحابہ نال ویر سی، یا نبی دے صحابہ نو شیخ علی پاک دے نال ویر سی، وہ کوئی اللہ ہوے گا، وہ کوئی بدبخت اور گمراہ ہوے گا۔ مگر نہ خدا دی قسم کر کے آنا انہاں دیاں سیرتاں پیاں دسدیاں نے، ایک دوجے دیاں خدمتاں پیاں دسدیاں نے، وہ ایک دوجے نال دشمنی تے ویر رکھن والے نہیں سن، بلکہ ایڈی سچی سچی محبت رکھن والے سن کہ اوویں دی محبت اس دور دے اندر نظر آؤندی ہے، نہ لبدی ہے، نہ ملدی ہے۔ انہاں دی آپس کے اندر محبت اور قربت کی مثال اس زمانے میں لگنا ممکن ہی نہیں ہے۔ وہ جو ہے شیخین دے نال محبت دا عالم سی مولا علی دا۔ بھائی حسنین کریمین، حسنین کریمین دی محبت صحابہ نال یا صحابہ دی محبت حسنین کریمین نال، او دی جڑ تے بنیاد تے مولا علی نے۔ تے جے باپ نے دل دے اندر ایڈی محبت ہے تے باپ نے اپنے بچیاں دے دل دماغ دے اندر انہاں لوگاں دی کیڑی محبت پائی ہو۔ ایویں ہی ہوندا نا، جے باپ دے دل وچ کسے دی محبت اور قدر ہو گئی، چاہت ہو گئی، پھر ظاہری گل ہے اپنے بچیاں نو وہ دی محبت اور چاہت سکھاؤں۔ جس بندے دے دل دے اندر رب رسول دی محبت ہو گئی، وہ اپنے بچیاں نو رب رسول دی محبت سکھاؤں، اور جدے دل دے اندر دنیا دی محبت ہو گئی، وہ دے بال ہمیشہ دنیا دار بن دے۔ توجہ لیں فرمائی، دنیا دا پجاری اپنے بچیاں نو دنیا ول لاوے گا، دنیا نال محبت رکھن والا اپنے بچیاں نو دنیا دی محبت سکھا کے جاندا ہے، اور جدے دل دے اندر اللہ رسول دی محبت ہوے
وہ اپنے بچیاں نو اللہ رسول دی محبت سکھا کے جاندا کی رول ہے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق اور دوجے دی تار لا یار اللہ اکبر اللہ اکبر ٹیکنالوجی دے دور جا کالر مائک نہیں چل رہا توجہ ہے دوستو یار میں بھی عرصے دا پٹدا پیا بھائی یار یہ سیدھا کر دے یہ صرف میرا معاملہ نہیں نال تھوڑا بھی ہے شیخین دلال محبت دا عالم مولا علی مشکل کشا رضی اللہ تعالی چند روایات تھوڑے سامنے بیان کی ہیں ان روایت سناواں کہ حضرت مولا علی نو عثمان غنی نال کیڈا پیار سی توجہ ہے محمد بن حاتب راوی نے روایت کر دے لیں کہ چند لوگوں نے سیدنا حسن بن علی رضی اللہ تعالی عنہما نال سیدنا عثمان غنی آپ سرکار دے متعلق تأثرات لین دا ارادہ فرمایا سبحان اللہ یعنی چند لوگوں نے حضرت سیدنا امام حسن سرکار کو حضرت عثمان غنی دے بارے سوال کیتا تاثرات لین دا ارادہ کیتا قربان جاواں آپ نے فرمایا تھوڑی دیر رکو میرے ابا جی آ رہے نے ایک گل انہوں تو پوچھ لوے آج امام حسن فرماؤں نے تھوڑی دیر رکو ابا جی آ جاندے نے میرے ابا جی تو یہ گل پوچھیا جے کہ حضرت سیدنا عثمان غنی سرکار رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق میرے ابا جی دا کی خیال ہے
تھوڑی دیر گزری، آپ سرکار مولا علی مشکل کشا سرکار تشریف لے آئے۔ سبحان اللہ۔ حاضرین نے جڑے لوگ پوچھن والے سن انہوں نے مولا علی سرکار تو سوال کیتا حضرت عثمان دے بارے۔ صدقے جاواں او جڑے کہندے نے اسا علی نال محبت کرنے ہاں تے پھر کہندے نے حضرت سیدنا عثمان غنی دے دور دے اندر آپ سرکار نے انہاں لوگاں نو واپس بلایا سی جنہاں نو نبی پاک سرکار نے شہر بدر فرمایا سی، یہ کیتا سی وہ کیتا سی، اور میں انہاں نو کہنا اور جے علی پاک دی محبت کسے دے سینے دے اندر ہوے گی خدا دی قسم کر کے آنا مر سکدا ہے لیکن علی پاک دی گل نو کٹ نہیں کر سکدا۔ یا تے محبت ہے یا نہیں، جے ہے پھر محب اپنے محبوب کی گل نو پیچھا نہیں سٹدا، تے جے اپنے محبوب کی گل نو کٹ کر کے پیا جاندا ہے پھر نتیجہ نکلدا ہے محبت نہیں تماشا ہے۔ آپ سرکار تشریف لے آئے سن علی پاک کی گل سن، آپ تشریف لے آئے لوگوں نے آپ تو سوال کیتا، جدو آپ تو سوال کیتا تے آپ نے قرآن مجید کی آیت تلاوت فرمائی۔ کی آیت؟ مولا علی نے سورۃ المائدہ کی آیت تلاوت فرمائی، لیس علی الذین آمنوا وعملوا الصالحات جناح فیما طعموا اذا ما اتقوا وآمنوا وعملوا الصالحات ثم اتقوا وآمنوا ثم اتقوا واحسنوا واللہ يحب المحسنین۔ آپ نے آیت پاک تلاوت فرمائی، یہ ترجمہ بن گئی جڑے بندے ایمان لے آئے تے انہوں نے نیک عمل کیتے، جڑے بندے ایمان لے آئے انہوں نے نیک عمل کیتے، انہوں نے اتے کھان دے اندر کوئی گناہ نہیں، جبکہ وہ ڈرن ایمان رکھ دے ہون اچھے عمل کر دے ہون پھر ڈرن پھر ایمان رکھن اور نیکیاں کرن۔ اللہ سونے نے پاک کلام دی آیت پاک مولا علی سرکار نے تلاوت فرمائی، تلاوت فرما کے جدو آپ نے ایک بارہ پڑھی تے دوسری بارہ آپ نے پھر آیت پاک پڑھی اور طریقے نال، دوسری والا جدو آیت آپ نے پڑھی جدو فرمایا اذا متقوا وآمنوا، اتھے آپ فرماؤندے ہیں اذا متقوا، جس ویلے ایک جملہ آپ نے ایک کلمہ پڑھیا آپ فرماؤندے ہیں کان عثمان من الذین اتقوا، پھر جدو آپ نے پڑھیا آمنوا پھر آپ رک گئے تو فرمایا کان عثمان من الذین آمنوا، پھر آپ نے ثم اتقوا پڑھیا تو پھر فرمایا کان عثمان من الذین اتقوا، ثم اتقوا پڑھیا تو پھر فرمایا کان عثمان من الذین آمنوا، یعنی آپ سرکار نال نال آیت پڑھ رہے گئے نال نال عثمان پاک نو رلاؤں دے صدقے جاواں جدو آپ سرکار نے اس آیت دے ہر لفظ تو بعد حضرت عثمان غنی دا نام لیا، صدقے جاواں اور میں آیت قرآن دی ہے لیکن قرآن دی آیت پڑھ کے
حضرت مولا علی سرکار ایمان دے نال بھی عثمان پاک نو جوڑ دے پے، نیک عملاں دے نال بھی، نیک عملاں دی نسبت بھی عثمان پاک ول پہ کردے نے، ایمان دی نسبت بھی حضرت عثمان پاک ول کردے پے نے، اللہ سونے تو ڈرن دی نسبت بھی، تقوی تے پرہیزگاری دی نسبت بھی عثمان پاک ول پہ کردے نے۔ اے تے خدا دے بندیا، احسنوا احسنوا جدو آپ نے پڑھیا تے فرمایا کان عثمان من الذین احسنوا واللہ یحب المحسنین، یہ نال بھی عثمان پاک نو پہ جوڑ دے، پتہ لگ لے ہن مولا علی نے کوئی ان پڑھ بندہ نہیں، ہوں اتنے لیا مولا علی جنہاں دے علم دی شان ہے کہ جنہاں دے بارے میرے آقا نامدار فرمائندے پے نے میں علم دا شہر علی دا ایک دروازہ ہے، ہوں علم دے شہر دے دروازے دی گل آخر انہاں آیت قرآن دے نال حضرت عثمان نو ایویں تے نہیں رلایا بھئی گل نہ جڑدی ہوئے تے جوڑ دیتی، او جنوں تو میں تکا کہنے ہیں، تکا لانا علی پاک دی شان نہیں ہے، تکے لانا آج کل 14ویں صدی دے 15ویں صدی دے ملہ دے پیران دا کام نہیں، چاہے لوگاں دا کام نہیں، پتہ ہونا نہ کسے شہدہ کے تکا لا کے تے نبی دے صحابہ تے زبان درانیاں کرنیاں، بھاؤکنا تے انہاں دے خلاف بک بک کرنی، یہ اج دے چاہے لوگاں دا کام نہیں، تکے لانے اللہ دے قرآن دے لال تکے لانے حضرت نبی پاک دے صحابہ دی شان نہیں، باویں صدیق اکبر ہون، فاروق اعظم ہون، عثمان غنی ہون، مولا علی ہون، او مال اللہ تکے لان والے نہیں سن، او حقیقت جانن والے سن، حقیقت جانتے سن، پھر حقیقت بیان فرماؤندے سن۔ ہن مولا علی نے آیت قرآن پڑھی تے نال عثمان غنی نو رلایا، پتہ لگدا ہے کہ علی پاک دے دل دے اندر عثمان غنی دا جو مقام سی، جو قدر سی، جو مرتبہ سی، علی پاک نے وہ مرتبہ اللہ دے قرآن نال عثمان پاک دا بیان فرمایا ہے۔ آپ نے فرمایا اے لوگو میرے کو کی پوچھ لے یہ میں تھانو عثمان دی شان اللہ دے قرآن نال سنا چھڈی، ہن صدقے جاواں علی پاک دی محبت خلفائے ثلاثہ نال ویکھ، ہن جدوں باپ نو خلفائے ثلاثہ نال ایڈی محبت وہ کیویں ہو سکتا ہے حسنین کریمین نو انہاں دے نال محبت نہ ہوے؟ کیوں؟ او تیرے میرے ورگے نہیں سن، اندروں ہور تے اتوں ہور، اندروں ہور اتوں ہور، خدا دی قسم کر گیا نا او تے او انمول لوگ سن کہ انہاں دی زبان تے اوہی گل ہوندی سی جیڑی انہاں دے دل دماغ وچ ہوندی سی، انہاں دی زبان انہاں دے دل دماغ دی عین ترجمان ہوندی سی، انہاں دے زبان تے اوہی کلمہ ہوندا سی جیڑا انہاں دے اندر انہاں دے دل دماغ وچ ہوندا سی۔ اے نہیں کہ جناب والی کدھر ڈر کے یا کہ کوئی منافقت کر کے معاذ اللہ ڈر کے یا کسی دنیا دی خاطر یا رشتے دی خاطر یا کسی بندے دی خاطر انہوں نے کدی گل نو مروڑیا کروڑیا نہیں سی، کدی
گل نو تبدیل نہیں سی کیتا یا اپنے اندر ہور دے زبان تے ہور ایویں دے کم اللہ دے نبی دے یاراں دے نہیں سن انہاں دے دل دماغ دے اندر جو ہوندا سی زبان تے اسی حقیقت نو لیاوندے سن ایویں تے اللہ دے قرآن نے انہاں دیاں تعریفاں نہیں فرمائیاں ایویں تے انہاں دیاں صفتاں اللہ دے قرآن نے بیان نہیں فرمائیاں ایویں تے اللہ سونے نے اپنے محبوب دے نال والیاں دے تذکرے نہیں فرمائے وہ سچے سچے لوگ ان ویکھ مولا علی سرکار حضرت عثمان پاک دے بارے اے بیان پہ فرماؤندے ہیں اللہ دے قرآن دے نال عثمان پاک دی شان پہ بیان فرماؤندے ہیں پتہ لگدا ہے علی پاک نو حضرت عثمان پاک دے نال سچی سچی محبت سی ہن نبی دے انہاں یاراں دے نال علی پاک نو جویں دی محبت سی آپ سرکار نے اپنے بچیاں دے دل دے اندر بھی وہی محبت پائی قربان جاواں اے منافق بندے دا کم ہوندا ہی جدے دل وچ ہور ہوے زبان تے ہور ہوے میرے پاک نبی دی صحبت وچ بیٹھن والے میرے پاک نبی دے یار ایویں نہیں سن جو دل وچ ہوندا سی اوہی بیان فرما چھڑدے سن اور آپس دے اندر انج محبت دا عالم سی حضرت ابو موسیٰ اشعری آپ دے کولوں کسے بندے نے جا مسئلہ پوچھیا آپ نے جو مسئلہ بیان فرمایا آپ نے تے اپنی طرفوں صحیح بیان فرمایا اوہی بندہ حضرت عبداللہ ابن مسعود آپ دے کول ٹر گیا حضور مسئلہ دسیا جے آپ نے فرمایا ہے مسئلہ انج نہیں انج اوہی بندہ مڑ کے حضرت ابو موسیٰ دے کول گیا کہندا ہے لجپالا تساں مسئلہ انج دسیا ہے وہ نہ انج دسیا ہے سبحان اللہ ہن ویکھ ایک گل کر کے تے تینوں اج دے معاشرے دی اج دے ٹکر خور ملّاں دی گل سمجھاواں کیا بات اوے جنہاں دی لڑائی دنیا دے اوتے تے دنیا دے مال و متاع دے اوتے تے شان و شوکت دے اوتے ہوندی ہے تے پھر تبصرے کردے نے نبی دے یاراں تے اوے میں آکھیا جڑا دنیا دا کتا ہووے انہوں کی پتہ میرے پاک محمد دے یاراں دی شان کی ہے اوے کوئی دنیا دا پجاری کی جانے کوئی گڈیاں دا پجاری کی جانے کوئی شہرت دا بکھا کی جانے میرے پاک محمد نے اپنے یاراں دی تربیت کیویں دی فرمائی سی او لوگ کیویں دے ہے سن اج میں آکھیا تیری لڑائی دنیا دے مال دے اوتے تیری لڑائی شہرت دے اوتے تیری لڑائی اپنی ذاتی عزت دے اوتے اگر تینوں کوئی برا بھلا آکھ جاوے لڑ جانے پھر جانے اڑ جانے لیکن اگر کوئی نبی دے یاراں دے خلاف بھونکدا ہوے تو انہاں دے نال بیٹھ کے کھانا میں پینا میں تینوں شرم نہیں آؤندی اوے جڑا اپنی عزت دا بھکھا پجاری تے دنیا دا بھکھا پجاری کتا ہوے تے او سمجھے نبی دے کسے یار نو اپنے ورگا اپنی طبیعت دے اوتے قیاس کر کے تے انہاں نو بھونکے میں یہو جہ کتے نو پوچھنا تینوں کی پتہ محمد پاک دے یاراں نو اللہ سونے نے بنایا کیویں دس خدا دی قسم کر کے نا
میرے پاک محبوب کریم نے جیویں دی تربیت اپنے یاراں دی فرمائی ہے نا، استاد کامل سن پھر تربیت بھی کامل ہوئی۔ ہوں ویکھ اسی گل تو ہوں بندہ آ گیا، حضور انہاں مسئلہ ہور دسیا، تسی ہور دسیا، تو ہوں نبی دے یاراں دی گل سن تے پھر 15ویں صدی دے ملاں نو اس پاسے رکھ۔ آپ فرماوے او بیلیا جلے تک اے ہو جائے علم دے سمندر بیٹھے نے ساڈے کولوں مسئلے نہ پوچھیا کرو۔ فرمایا تھانوں اللہ تعالیٰ نے ایڈے عظیم علم دے سمندر دیتے ہیں، مڑ ساڈے کولوں کیوں پوچھ دے گے؟ تے آپ نے یہ گل غصے چ نہیں فرمائی، آپ نے یہ گل دلوں من کے فرمائی ہے کہ وہ میرے تو چوکھے جان دے نے، گل انہوں نے ٹھیک ہے، توجہ نہیں یہ فرمائی، وہ میرے تو چوکھے جان دے نے، انہوں نے گل ٹھیک ہے، مسئلے انہوں تو پوچھیا کرو، کیونکہ وہ اپنے وقت دے محدث نے، مفسر نے، فقیہ نے، انہوں تو پوچھیا کرو۔ جدوں تک یہ ہو جائے لوگ تھوڑے اندر موجود نے، ساڈے کولوں آون دی تھانوں لوڑ کیڑی؟ اچھا ہوں اگر اج دا کوئی ہوے دنیا دار ملا یا پیر تے او دے نال یہو جہا مسئلہ بن جائے، وہ کی کہندا ہے؟ انہوں تو پتہ ہی نہیں، یہ پڑھیا ہی نہیں، کیوں؟ اپنی ذات اور عزت دی خاطر نبی دے دین نو مروڑی تروڑی بیٹھا کہ میری عزت نہ جاوے، میری شہرت نہ جاوے۔ اگر نبی دا دین اونچا نیواں ہیٹھ اتے ہوندا ہے تے پیا ہوئے، اگر دین پاک دے اندر خرابی آوندی ہے تے پئی آوے، لیکن میری عزت وچ میں آکھیا اوے تو اج دا نکما ٹکر ہو رہے، تینوں کی پتہ نبی دے یاراں دے اللہ سونے نے دل دماغ کیویں دے بنائے سن، انہاں نے تو اپنی عزت نو دین دے اوتے ترجیح دتی بیٹھا ہے، انہوں نے اپنا سارا کچھ دین رسول دے قربان کر دیا، اوے تو اپنے آپ نو دین تو پہلا رکھی بیٹھا ہے، انہوں نے ہر شے تو پہلا دین مصطفیٰ نو رکھیا، بعد وچ ہر شے نو رکھیا۔ توجہ نہیں جے فرمائی، رحمت نالات سبحان اللہ، قربان جاواں۔ آخر دے اندر پھر جیویں اہل بیت نو صحابہ نال پیار سی نا، صحابہ نو بھی اہل بیت نال ایویں محبت سی۔ توجہ نہیں جے فرمائی، صحابہ نو بھی ایویں محبت سی۔ یہ ضمن دے اندر حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ سرکار نے جدوں وظائف مقرر فرمائے کہ سیدنا فاروق اعظم سرکار نے وظائف دے اندر حسنین کریمین دا حصہ بھی مولا علی سرکار جنہ رکھے۔ کسے پوچھے حضور یہ وجہ کی ہے؟ آپ نے فرمایا تینوں پتہ نہیں، یہ میرے سونے نبی دے دوترے، تو نہیں جان دا انہاں دی عظمت کی ہے؟ تو فرمایا میں جڑا یہ کام کیتا نا کہ انہاں دا وظیفہ میں مولا علی سرکار دے برابر رکھے ہے، اس واسطے کیتا ہے کہ انہاں دی نسل چ میرے سونے نبی دا خون اے نبی دی قربت رکھن والے لوگ نے، محمد پاک دے قریبی لوگ نے، تو مینوں اپنے سونے نبی دی حیا پہ مار دی۔ توجہ لئیے فرمائی، جیویں
مولا علی پاک نو یا اہل بیت نو صحابہ نال محبت، ایویں صحابہ نو اہل بیت نال محبت۔ اچھا یہ تو پھر اصول ہے، یہ تو اصول ہے، یہ تو نظام قدرت ہے کہ غالباً حضرت ابن عباس سرکار سن، انہوں کسی کو آپ دے کو کسی سوال کیتا حضور فلانا بندہ میرے بارے کی نظریہ رکھدا ہے؟ حضرت ابن عباس دے کول کسی بندے پوچھیا حضور فلانا بندہ میرے بارے کی نظریہ رکھدا ہے؟ آپ نے فرمایا پوچھن دی لوڑ ہی کوئی نہیں، جیڑا نظریہ تو اون دے بارے رکھنا تیرے بارے وہی رکھدا۔ یہ نظام قدرت ہے۔ اگر میرے دل دے اندر کسی دی نفرت ہے، او دے دل وچ میری نفرت خود بخود آ جائے، اور اگر میرے دل دے اندر کسی دا پیار محبت ہے تے ظاہر کرن دی یا جتان دی لوڑ ہی کوئی نہیں، او دے دل وچ میرا پیار محبت اپنے آپ رب سونا پا سکے گا۔ ہن جنہاں دے دلاں دے اندر اہل بیت جڑے نبی دے یاراں نال اس قدر محبت پہ فرماندے نے، تے تو کی آکھنا صحابہ دے دل دے اندر اہل بیت دی قدر اور محبت نہیں ہوے گی؟ توجہ لیجیے فرمائی رحمت نال آج سبحان اللہ۔ میں آخری گل سناواں، گل مکاواں، اوے صدقے جاواں تے میں گل بھی معاویہ پاک دی سناواں۔ اوے جنہاں نو معاذ اللہ جنہاں نو کتے بھونکدے نے، زبان درازیاں کر رہے ہیں، خدا دی قسم کر کے آنا کتاباں دے اندر پڑھیے یا سوشل میڈیا دے ویکھیے، انہاں لوگاں نو جڑے نبی دے یاراں نو بھونکدے نے، انہاں نو کتا کہنا بھی کتے دی توہین ہے۔ کتا بھی آکھے گا ایڈا بے وفا تے میں بھی نہیں ہاں، مینوں بھی اپنے مالک دی پہچان رہی ہے، خدا دی قسم کر کے آنا تے انہاں نو تے اپنے مالک دی پہچان نہ رہی، انہاں نو انہاں دے نبی دے یاراں دے احسان بھی یاد نہ رہے، اور جڑے نبی دے یاراں دے وچوں سب تو زیادہ حضرت معاویہ پاک نو نشانہ بناوندے نے، تاں میں آپ سرکار دی گل سنا کے گل مکاونا قربان جاواں۔ حضرت سیدنا معاویہ پاک آپ سرکار دی محبت بھی اہل بیت دے نال مثالی سی، جے اتے تاریخ دیاں کتاباں گواہ نے، اماماں دے قول گواہ نے۔ قربان جاواں حضرت سیدنا امام حسن سرکار اور حضرت سیدنا امام حسین سرکار دوویں بھرا اکثر سیدنا معاویہ پاک دے کول جاندے ہوندے سن۔ اس سیرت دیاں وڈیاں وڈیاں کتاباں دے اندر ایک گل موجود ہے، اور انہاں نو اس روایت نو انہاں دے عالماں نے بھی اپنی کتاباں چ نقل کیتا ہے، جڑے معاویہ پاک نو برا بھلا کہندے نے انہاں دے عالم بھی اس روایت نو نقل کر گئے، لکھ گئے، لیکن حقیقت نو ویکھن والے لوگ تھوڑے رہ گئے، یہ برادری تکیاں والی رہ گئی ہے۔ کو کتاباں پڑھے، کو پرکھے، کو ویکھے تو وہ اکھ کھلے، بھائی اتنے دین مذہب ایمان تکیاں نال بنیا کھڑے، نہ کتاباں دی گل، نہ حدیث دی گل، نہ قرآن دی گل۔ توجہ نہیں جی فرمائی، یہ کو ویکھے کو پڑھے۔ ہن ویکھ صدقے جاواں
قربان جاواں میں ایک گل کر کے تے میں اگے تینوں انہاں دے عالم دا تے انہاں دی کتاب بھی دس جانا وا۔ ہن حضرت سیدنا امام حسن تے امام حسین یہ دوویں بھرا حضرت سیدنا معاویہ پاک کو جاندے ہوندے سن، اکثر جاندے ہوندے سن تے حضرت معاویہ پاک سرکار انہاں دی بڑی عزت کردے سن، بڑی قدر کردے سن تے قدر محبت وکھری کردے سن، انہاں دی بارگاہ نظرانے وکھرے پیش کر دے سن۔ مولانا مفتی محمد فضل احمد چشتی صاحب، حضرت علامہ مولانا قاری سلطان صاحب چشتی، حضرت ابن مریدہ دے حوالے نال قربان جاواں سیر دی کتاباں دے اندر روایت موجود ہے۔ دخل الحسن بن علی على معاویہ فقال لأجیزنک بجائزۃ لم یجرها احد کان قبلی فاعطاه 400,000۔ ایک بار حضرت امام حسن سرکار حضرت امیر معاویہ دے بول گئے، حضرت امیر معاویہ نے حضرت امام حسن نو آکھیا ہے اج میں آپ او نظرانہ پیش کراں گا جڑا کدی کسے دوسرے نو کسے بھی نہ دتا ہوے گا۔ دے نتیجے دے اندر حضرت امیر معاویہ نے 4 لاکھ درہم حضرت امام حسن نو پیش فرمایا۔ اور تو دشمن نو روپیہ دے کے راضی نہیں ہونا ہے تے 4 لاکھ درہم ہے، وہ 4 لکھاں دے حساب تے درہم دشمناں نو دتے جاندے نے یا پیاریاں نو دتے جاندے نے؟ توجہ نہیں یہ فرمائی۔ اہل تشہیر عالم ملا باقر مجلسی او دی کتاب بحار الانوار، تو آنکھیں گا مولوی گل کر کے حوالہ نہیں سیتا، توجہ ہے۔ اہل تشہیر ہے بڑا بڑا عالم ملا باقر مجلسی او دی کتاب بحار الانوار، او دے اندر حضرت امام حسن دے حضرت امیر معاویہ دے ماں بہن انہیں ایک خط دا ترجمہ لکھیا ہے، خط دا ترجمہ انہیں لکھیا ہے قربان جاواں۔ او خط دا ترجمہ کی ہے آپ سرکار حضرت امام حسن دے حضرت معاویہ پاک دے ماں بہن خط دا ترجمہ پیا لکھ لے، کی لکھ لے کہ حضرت معاویہ پاک نے اس تو بعد حضرت امام حسن کو ایسا نہ لکھا جو آپ کے مزاج کے خلاف ہوتا، اور جیڑا کچھ ہدایات تحائف ہوتے سن حضرت امام حسن و حضرت معاویہ پاک بھیج دے ہوندے سن، اور یہ بندہ لکھی جاتا ہے عالم لکھی جاندہ ہے کہ ہر سال حضرت معاویہ پاک 10 لاکھ درہم حضرت حسن پاک نو بھیج دے ہوندے سن۔ ان کو پڑھے کو ویکھے تو پھر انہوں شرم یا آوے، جڑا نہ پڑھے نہ ویکھے وہ شرم یا کی کرے، تکے لا کے تاریخ نو اپنی مرضی دے مطابق گھڑ کے بنا دے وے، تے پھر انہوں کی آکھیں گا بھئی یہ سچی گل پیا کردا ہے؟ وہ خدا دیا بندیا دین مذہب ایمان عقیدہ تکیاں نال نہیں بندا ہوندا، حقیقت نال بندا ہوندا۔ وہ سیدنا معاویہ پاک جڑے امام حسن حسین نو انج عزت تکریم اور ایڈی قدر و جناب چاہت نال نظرانے تے تحائف تے ہدیہ پہ پیش فرماؤندے نے، تو میں نے یہ دس کیا معاویہ پاک ویر بغض اور دشمنی رکھ کے پہ دیندے نے یا محبت نال پہ دیندے؟ وہ تے آپس دے اندر ایک دوجے نال انج محبت پہ فرماؤندے نے۔ اچھا ویکھ
خلفائے ثلاثہ نے، خلفائے ثلاثہ نے امام حسن پاک آپ سرکار اپنے ایک پتر کا نام پہ رکھ دینے ابو بکر. کون نہ دشمنوں نے رکھی دے ہوندے سجنوں نے رکھی دے ہوندے. کیا ابو بکر بن حسن، حسن پاک کا بیٹا ابو بکر نہیں ہے؟ وہ بول دے نہیں گے. یہ روایت بھی انہوں نے عالم لکھ گئے. امام حسین پاک اپنے پتر کا نام پہ رکھ لینے ابو بکر. امام زین العابدین دی کنیت سی ابو بکر. خدا دیا بندیا سنیاں سنائیاں تے نہ جا، سنیاں سنائیاں تے جائیں گا تے اپنے ایمان عقیدے دا بیڑا غرق کر بیٹھیں گا. حقیقت نو ویکھ، حقیقت کی ہے. خدا دی قسم کر کے نا نبی دی بارگاہ دے وچ نبی دی صحبت، نبی دے نال بیٹھ کے تربیت تے ہدایت پان والے ہون تے آپس دے اندر دشمنیاں رکھدے ہون نے کبھی ہو نہیں سکتی. او اختلاف ہو جانا ہور گل ہے، اختلاف ہے سن لیکن دشمنی نہیں سی. اختلاف اور چیز ہے، مخالفت اور چیز ہے. کسے گل دے اوپر اختلاف ہو جانا یہ چلتا آیا ہے، لیکن ایک دوجے دے بارے دل وچ دشمنی رکھنا ہے. میرے پاک نبی دے نہ یاراں دی شان ہے نہ اہل بیت دی شان. وما علینا الا البلاغ. اگر کوئی مائی کلال حکومت میں سے ہماری بات کا کوئی توڑ پیش کر دے تو ہمیں بے شک پھانسی دے، توڑ پیش کرے. جو ہم کہہ چکے ہیں اس کا توڑ پیش کریں. ہم خون معاف کرتے ہیں اور الحمدللہ آپ کو پتا ہے نہ آج تک کوئی توڑ کر سکا اور نہ کوئی مائی کلال پیدا ہو سکا. فضل احمد زندہ باد، فضل احمد زندہ باد، فضل احمد زندہ باد، فضل احمد زندہ باد.